نبی کریم علیہ السلام نے فرمایا میں واپس آیا نا تے سیدنا نبی پاک علیہ السلام فرماتے نے صبح دا ٹائم میں بیٹھا کوڑوں بجال لگا کہیں دا ہے اے محمد کوئی نمی تازی کیونکہ نبی پاک مکے جسا نا ہجرت سے 1 سال قبل آپ کو معراج کروایا گیا تاریخ میں اور مہینے میں بڑا اختلاف ہے ٹھیک ہے ہاں جی کوئی نمی تازی فرما ہے جی فرمایا جی پچھلی رات گزری ہے نا کہ رات میں گیا سا بیت المقدس تے پھر بیت المقدس پہلے دوجے تیجے چوتھے پنجویں ستویں سدرۃ المنتہا تک گیا تے ابو جال دا منہ ہی اڈیا رہ گیا ہاں جی واقعی گل صحیح جی میں بندے کٹھے کر لیا تے رولا تے نہیں سارے سامنے کر میں جنوں مرضی لیا الا کافۃ للناس میں کیڑا مکے والےاں دا نبی ہاں میں تے پوری کائنات دا نبی تو کل مکے دی گل کرنا ہے تے خبراں پوری کائنات تک جانیاں نا لیا اللہ میں قربان جاواں توجہ کرنا گلن ول جا رہی ہے سارے مکے دے لوگاں نوں بڑے سارے لوگ اکثریت کٹھی کر کے ابو جہل لے کر کے آ گیا سارے جمع ہو گئے تے ہاں جی کیوں جمع کیتا ہے وہ لوگ گل سنو نا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہندے نے میں جڑی پچھلی رات گزری ہے ساری رات نہیں لیلن جب تنوین آ جائے تو تخصیص ہو جاتی ہے یعنی رات کے کچھ حصے میں فرمایا رات دے کچھ حصے کے اندر نبی پاک علیہ السلام جانب مسجد اقصی تو مسجد حرام تو مسجد اقصی تک وہ کہندے نے ساڈے وچ کئی بندے بیت المقدس گئے ہوئے نے اس دور دے حساب نال 40 دناں دا سفر جاندا ہے بیت المقدس تک تے 40 دن ہم دے 40 تے 40 80 دن ہو گئے 80 دن لگدے نے بندے دے اگر بندہ بیت المقدس تو جا کے واپس آئے شام تو جا کے واپس آئے پھر 7ویں آسمان تک جانا تے سمجھ تو گل بارے پتہ نہیں کنا سفر ہے اتنا ممکن گل تے ہو نہیں سکدا تے وچوں کئی بندے کہن لگے آپا امتحان نہ لے لئے ہاں امتحان لینا چاہیے کچھ بندے اگے آئے اے محمد صلی اللہ علیہ وسلم اگر تسی واقعی چلے گئے ہو پھر ایک گل دسو نا بیت المقدس دیاں باریاں کنیاں نے بیت المقدس دے دروازے کنے نے آقا فرماتے نے میں تھوڑا جا پریشان ہویا ہن تسی کدوں تے جمعہ پڑھنا دیو نا پوچھئے تواڈے کولوں ٹوٹیاں کنیاں نے تے کدوں پتہ لگدا ہے ایتھوں لگ کے باہر تک صفا کنیاں نے مینوں کنی دیر ہو گئی ہے جمعہ پڑھا دیا مینوں نہیں پتہ ایتھوں لگ کے صفا کنیاں نے صفا گنتیاں دے نہیں ٹوٹیاں گنتیاں دے نہیں ٹوٹیاں گنے او جنے لانیاں ہون کو نشئی ہوئے او گنے کوئی دا ظالم جنے مسجد وچوں لانیاں ہون اسی تے جمعہ پڑھنا نے وضو کرنا نے سانو کی پتہ ٹوٹیاں دا اللہ نبی پاک فرماتے نے میں بڑا پریشان ہویا ہن کرنا کی چاہیے ہے اے پوچھدے پے نے دسو نا آسمان دا وعدہ میرے سونیا گھبرانا پریشان ہونا اللہ گل کی ہے گل اوتھے آ گئی جتوں شروع ہوئی ہے فرمایا سونیا انہاں نوں پتہ نہیں میں سبحانا میرے لئے کوئی چیز ناممکن نہیں میرے لئے کوئی چیز مشکل نہیں اللہ گل کی ہے فرمایا راتی تانوں لے گیا ہن بیت المقدس نوں تواڈے سامنے لے کے آنے اسی تانوں لے جان تے بھی قادر ہاں بیت المقدس نوں وی تے لیان تے قادر ہاں آقا فرماتے نے فضا اندر بیت المقدس نظر آن لگ پئی او مینوں پوچھدے جا رہے ہیں میں دسدا چلا جا رہا ہوں وہ سوال کرتے جا رہے ہیں میں بعون اللہ تعالی جواب دیندا جا رہا ہوں حضرات دی وقار میرے پیغمبر نے جواب دیتا کئیاں سنیاں تے سن کے صدیق بن گئے کئیاں سنیاں تے سن کے فاروق بن گئے کئیاں سنیاں تے سن کے عثمان علی بن گئے تے کئیاں سنیاں تے سن کے ابو جہل بن گئے کئیاں سنیاں تے انکار کر کے ابو لہب بن گئے عتبہ تے شیبہ بن گئے حضرات دی وقار کئیاں منیا کئیاں نہ منیا ہن آپاں کنا دے نال کھونا ہے ہن آپاں کنا دے نال کھلونا ہے انشاءاللہ ہم ان کے ساتھ ہیں جو ماننے والے جو اللہ کے پیغمبر کی بات کو سن کر آمنا و صدقنا کہنے والے فرمایا سبحان الذی اسری بعبده